استاد یہ نور حال ہے، جی نور دا یہ حال ہے تو ہنیرے دا کی ہونا؟ آئے وہ دعائی خدا دی ہو میری صدقے جاواں علم والا سی آندا ابا جی مینوں ستا جے دنی انشاءاللہ۔ اچھا ویکھ گل کرن دا انداز ویکھ اسماعیل لما بالغ اشدہ اس ویلے اللہ نے قربانی دا فرمایا سنو جس لے کام کرن جوگے تگڑے بن گئے، کام کرن جوگے اشدہ ہو اپنی مضبوطی نو پہنچ گئے تو اس لیے اللہ کیونکہ اس لیے پھر ہور اوکھا کام سی نا، اس لیے ہور اوکھا کام سی، اس لیے حکم آیا کہ سونے نے پڑھیا پتر پتر کیا آخر ہے انشاءاللہ ابا جی اگر اللہ چاہے گا تو مینو صبر والوں پاؤ گے، اگر اللہ چاہے، اگر اللہ معلوم ہویا نگاہ مولا تے کھلوتی سی سونے تیری چاہت نال ہی سارا کام ہونا ہے، ہاں جے تیری مہربانی نہ ہوئی تو میں صدقے جاواں صاحب توحید پیغمبر تو سن ہوں لے کے ٹر گئے چلے نا آپ کے حکم مبارک بھی اسی راہ گئے تو شیطان آ وسوسہ پایا ابراہیم کی کرن لگا ہو جا شہزادے پتر آپ سرکار نے سن پتھر چکیا کنکری کیونکہ نبیاں شیطان تے فرشتے ہر دس دیے جو ساری اکھ اگے غائب ہو گئے انہوں دے اگے حاضر ہو، یہ مقام نبوت ہے، ہاں نبیاں دے اگے ظاہر ہو۔ آپ سرکار نے پتھر دیکھو نا ہوں مینو نہیں کر دستا تو میں جو پتھر مارا کنوں مارا وہ تو بجے گا۔ آپ سرکار نے پتھر چکیا انگل نہ چکیا تے دوڑیا پھر وہ تے نبی دا پتھر سی تے تینوں پتہ ہے نبی دے ہاتھ تے ہوندی ہے خدائی طاقت، وہ ابابیل پرندے سن تے انہاں دی او پنجے وچ ایڈی ایڈی کنکری آئی سی تے ہاتھی تے بلاواں بیٹھے سن، ہاتھی دے اوتے بندے تے ٹینڈ چ وجدی سی کنکری تے ٹینڈ تو چیر کے ہاتھی ہوراں نوں ہی پاڑ کے تے ٹر جاندی سی، سائیں اور بھی پاٹے سن تے ہاتھی بھی پاٹ جاتا، سمجھ نہیں لگی تے ہے کی سی کنکری، کیوں یہ پنجا ابابیل دا سی تے بھیجن والا پچھوں کون سی؟ بولیا سوڑو اتنے گل مزے دی آئی، وہ ابابیل فوج کنے کلی سی؟ اللہ نے، یہ مطلب رب دی کلی فوج دے کنکر بھی سٹے تے ایٹم تو ود لگتا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ رب دی بھیجی فوج ہوئے کہ بھیجی رب دی بھیجی جی سائیں اج بھی بھیجی ہوے تے جتھے بھی جان برکت والے لتر ہی کھا کے آؤ، آؤ وہ رب دی بھیجی سی صدقے جاواں تے وہ کنکر چک کے سٹیا انہاں نے تے حضرت سیدنا ابراہیم جب ماریا تے نسیا اگے گئے تے پھر پتر کول آ گئے کدھر پہ جانے ہوئے دیکھتے سی انہاں بھی پتھر چو بھی نبی سن پتھر چک کے مارے او بی بی پاک اما حاجرہ کو تیسرے نمبر پہ آ گیا اور بی بی پاک بھی نال وہ کدھر چلی ہے پتر نو لے کے کیوں چھڑا پھراؤں ہے پتھر تے انہاں بھی سٹیا تے جاندا رہا وہ تینے تھاواں تے جتھے پتھر آپ نے سٹے سن اوتھے ہن شیطان نو کنکرا مار دو بجدی مار دیندا اوتھے جا کے تے کنکرا مار دینا میں آخیا یار وہ سبق صدقے جاواں کیوں کنکر مارے ہٹایا کیوں بھائی مان ساڈے رب دے حکم دے اوتے عمل کرنے چ تو رکاوٹ پان آیا کھڑا
گل نہیں سمجھ لگی ساڈے مولا دے حکم پاک دے چلن دے راہ روڑے اٹکاؤ آیا کھڑے تین روڑا ہی مارا گے ہوں گل غور نال سمجھی ہوں وہ پتھر رب اتے کیوں مرا ہر سال حاجی پتھر مار دے کئی لتر بھی مار دے ہاں بولے بولے لترو لتری پٹھان ہوئے کھڑے ہوتے بھائی اج ربوں ہی قبضے آ گیا اور گل غور نہ سمجھی ہوں وہ پتھر مار مرا کے رب تے دسنا چاہتا ہے کہ میرے ابراہیم تے حکم تے وچ عمل دے اندر روڑے اٹکاؤ آیا سی تے انہاں روڑا ماریا سی تے پچھاں جدوں تساں جانا ہے نا تے تانوں وسوسے پائے گا اچھا وٹا موڑ دی تے تساں لاہور پڑھ کے اینو پتھر ہی مارنے جے ان دی اتباع نہیں جے کرنی توڑ توڑ اتوں حاجیاں دا ٹولا آتا ہے ادھر لتر مار کے آیا ایک ہاتھ میں ایک بغل میں بھی سیار ایک بغل میں ٹی وی ادھر لتر مار کے پروایا ایک شیطان ادھر کچھ ایک ادھر کچھ میں کیا جڑا اتنے شیطان لتر مار دینا وہ آتا ہونا برادری کے وڈے پچھاڑتا ہی نہیں جی وہ تا کھانا خراب ہوے وہ 12 مہینے تو میرے ہی مگر چلتے جی میں تمہیں لتر پھیرنا اج تصا مینو مالن آئے بھولیا سڈیا عبادت رہ گئی نے پر جان نکل گئی ڈھانچہ ہی رہ گیا نماز دا روزے دا حج دا عبادت دا جو بھی کر رہے ہیں قربانی بھی ہے تو صرف کھان واسطے پار کے فرج رکھو تے پورا مہینہ چنگا کن کن کے کھاؤ تو پھر ڈاکٹروں کے ہسپتال پر ڈاکٹر صاحب وہ آتا تھوڑا کھانا سی تیرا کھانا خراب ہوئے ایک پہلے دیہڑ ہی شیر تمہیں تیرے کو پچایا نہیں گیا ڈاکٹر آتا ادھر قربانی آئی ہمارا موسم آیا قربانی کی نہیں کرے چلیا جدو پتر تے چھرا رکھیا لتلہو للجبین سوڑے آپ مدعا لٹایا نہیں لٹایا کیوں آخر پتر شہزادہ اسماعیل جنہوں دی اولاد وچوں سید الانبیاء پیدا ہوئے وہ چہرہ مبارک ویخدیا پتر دا مت ترس آئے آخر چہرے پہ آسار ہونا چاہیے تلہو للجبین اللہ فرماتا متھے پر نے لٹا کے تے جدو چھڑا رکھ دیتا اور ساکھیا ابراہیم چھڑا رکھنا تیرا کم سی ہونے نو بچاؤنا سادہ کام چھرا ایڈا تیز رکھی بیٹھا جڑا وال وانگوں پتہ ہی نہ چلن دے آپ سرکار نو جبریل نے ہٹا دیا جبریل نو پوچھا گیا جبریل نو پوچھا گیا جبریل دس سب تو زیادہ تیز کس ویلے چلیا انہیں آخیا 3 تھاواں جدو حضرت ابراہیم گلے تے چھری رکھی ہے اس لیے میں آیا اینی ایک چیر ہٹا بھی لیا تے دمبا بھی رکھ لیا دوجا میں دوسرا جس حضرت یوسف علیہ السلام پہ سکتے تو مینو رب حکم فرمایا جبریل سڈے یار نو پھڑ کے آرام نال رکھے